أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. لقد صدق الله رسوله الرؤيا بالحق لتدخلن المسجد الحرام إن شاء الله. واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء امام الحرمین سید الثقلین شفیع المذنبین رحمت للعالمین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے اللہ نے افضل ترین جماعت انبیاء علیہم السلام دی جماعت نو بنایا اور پھر تمام انبیاء چوں آمنہ دلال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم آپ دی ذات پاک نو اللہ نے ہر لحاظ نال کامل اکمل بہتر اور برتر بنا کے مبعوث فرمایا۔ عام لوگاں نالوں انبیاء علیہم السلام دا فرق وے کہ اسیں تسی زندگی گزارنے اپنی مرضی نال، شیطان دا بہتا غلبہ ہو جائے تے پھر واضح لفظیں چ بھی کہہ لگ پینے جسم ساڈا ہے تے مرضی بھی ساڈی ہے، زندگی ساڈی تے مرضی بھی ساڈی، جویں دی گزاراں گے مرضی دی گزاراں گے۔ ایمان اے دا نام نہیں، ایمان اے دا نام ہے کہ ساواں ساڈیاں نے اور انہاں ساواں تے مرضی عرش والے خدا دی چلنی ہے۔ جسم ساڈا ہے اور اس جسم تے مرضی مدینے والے مصطفیٰ دی چلنی ہے۔ ایمان ایدا نام ہے۔ دعا فرماؤ اللہ انج دی زندگی بنان دی توفیق عطا فرمائے، کہہ دیو آمین۔ کہ میں بجے بجے جو بیٹھے ہو اور نیڑے ہو وہ ہیں یار، آ جاؤ، میرا خیال ودی نو ڈر کوئی نہیں، آج کروں جو آ گئے ہو۔ بزرگ جڑے نے بزرگاں نو بیٹھے رہن دیو، جڑے اپنے آپ نو جوان سمجھ دو نیڑے نیڑے آؤ، مولویاں دے لاگے ہوں تو ڈر لگتا ہے تو انہوں نیڑے نیڑے ہویا کرو۔ آ جاؤ تسی بزرگ بیٹھے رہن، دوسرے جڑے نے او پتر تو اگے آنا، تساں ایسے عمرے ٹیک لا کے بہنا، ساڈا تے پھر اللہ ہی حافظ ہے۔ آ جاؤ ماشاءاللہ۔
علماء کرام ماشاءاللہ، مولانا محمد سلیمان شاکر حفظہ اللہ، مولانا فاروق آسم صاحب، مولانا ظفر اقبال، مولانا اسلم صاحب اور تسی حضرات ماشاءاللہ جس ذوق جس محبت دے نال تشریف فرما ہو، علماء کرام دے انشاءاللہ بیانات بڑی کثرت دے نال سماعت فرماؤ گے اور بڑی محبت نال سماعت فرماؤ گے۔ میں انشاءاللہ انتہائی اختصار دے نال چند باتاں بطور حصہ تواڈی خدمت دی اندر پیش کرنا چاہنا۔ انبیاء علیہم السلام دا فرق ہے وے اسیں زندگی گزارنے ہاں اپنی مرضی نال، اللہ دے نبی زندگی گزار دے نے اللہ دی مرضی نال، اللہ دے آرڈر نال، اللہ دے حکم نال۔ پھر ایک اور فرق بھی ہے، ساڑھے جو کوئی جڈا بھی نیک ہوئے، متقی ہوئے، پرہیزگار ہوئے، عبادت گزار ہوئے، جتنا بھی نیک ہوئے، آخر انسان ہے۔ بتقاضا بشریت ساڑیاں تجارتاں، ساڑے لین دین، ساڑے کاروبار، انہاں دے اندر کمیاں، کوتاہیاں، وعدے، گھاٹے، یہ سارے زندگی دا ایک حصہ نے۔ ساڑا جاگنا، ساڑا سونا، ہر لحاظ نال دیکھئے گناہ، غلطیاں، جرائم۔ انبیاء علیہم السلام دا فرق ہے وے کہ نبی دا جاگنا بھی آلہ تے نبی دا سونا بھی آلہ، جاگنا بھی آلہ، انبیاء علیہم السلام دا سونا بھی آلہ۔ ایک اس تو اگلی بات، اسی رات سونے ہاں، بڑے بڑے سانو خواب ہوندے نے، کئی خواب وچ مکے مدینے ٹر جاندے نے۔ ہاں دعا کرو اللہ سارے آنو لے جائے۔ ہولی ہولی آمین آن دی مہنگائی بہت ہی نہیں ہو گئی، آمین تے کہہ چھڑو، اللہ سارے آنو مکے بھی لے جائے، مدینے بھی لے جائے۔ خواب دے اندر ایتھے خیالی ستا ہے تے مدینے پہنچیا، خیالی ستا ہے تے مکے پہنچیا، خیالی ستا ہے تے عراق پہنچیا، ایتھے ستا ہے تے ایران پہنچیا۔ اور جناب ساڑیاں سوچاں جو دن ویلے سوچنے ہاں، رات بھی اوہی ساڑیاں سوچاں چا ہوندی ہے۔ اور پیارے پیغمبر علیہ السلام نے فرمایا کچھ خواب ہوندے نے کہ جنہ خواباں دی کچھ حقیقت ہوندی ہے، حیثیت ہوندی ہے، ورنہ آپ نے فرمایا یا شیطان دی طرف ہوندے نے۔ اور آپ نے فرمایا کوئی برا خواب دیکھو تے جاگ آ جائے تے تعوذ پڑھ کے اعوذ باللہ من الشیطان الرجیم کھبے پاسے تھکو، اللہ دی پناہ وچ آ جاؤ۔ پیغمبر علیہ السلام دے فرامین گرامی نو اپنی زندگی دا مرکز و محور بنائیے۔ لیکن ساڑھے تواڈے خواب چنگے بھی ہو سکتے نے، مندے بھی ہو سکتے نے۔ آپ نے فرمایا میدے دی خرابی دی وجہ تو جڑا غبار سر نو چڑھ دا ہے، او دی وجہ تو بھی بعض دفعہ بندہ سمجھ دا ہے مینوں خواب آیا۔ چنگے بھی نے، مندے بھی نے۔ میں قربان جان نبی دا خواب چنگا ہی ہوندا ہے، برا ہوندا نہیں۔ نبی دا خواب سچا ہی ہوندا ہے، جھوٹا نہیں ہوندا۔ اور نبی دا خواب کیوں سچا ہوندا ہے کہ نبی دا خواب اللہ دی وحی ہویا کردا ہے۔ اے فرق ہے، ساڑھے تو آڑے خواب سچے جھوٹے ہر طرح دے ہو سکتے نے۔ انبیاء علیہم السلام انہاں دے خواب اللہ دی وحی ہویا کردے نے۔ آئیے ذرا غور فرمانا، ذرا اللہ دے قرآن نے کئی مقامات تے تذکرہ فرمایا۔ اللہ دے بڑے پیارے بڑے برگزیدہ نبی نے سیدنا جناب خلیل الرحمن علیہ السلام خواب دیکھیا نا تے اپنے بیٹے نو سامنے بٹھا کے تے اللہ دے خلیل سوال کر رہے نے۔ آپ فرماندے نے یا بنیا، کہہ دیو یا بنیا انی ارا فی المنام انی اذبحک فانظر ماذا تری۔ اے
میرے بیٹے میں خواب دیکھے ہے سبحان اللہ گجراں والیوں ایک گل نوٹ کرن والی جے عمر بچے دی کنی ایویں 12-13 سال دا بچہ ہے ایڈے بچے نال تے بندہ کاروباری زیادہ گل نہیں کردا ایڈے بچے نال عام بندہ زیادہ جڑے لین دین دے معاملات نے او نہیں ڈسکس کردا او نہیں مشورہ کردا اور یار ایڈی وڈی گل ہے تے جناب خلیل اللہ 12-13 سال دے بچے نال مشورہ پہ کر دینے سلائیں پہنے یا بنیا اے میرے پیارے بیٹے انی ارا فی المنام انی ازواہو کا فانظر ماذا ترا بیٹے میں خواب ویکھے آئے تے میں خواب اندر تینو اللہ دے راہ وچ ذبح کر رہا ہوں گل بڑی وڈی ہے مشورہ 12-14 سالاں 13 سالاں دے بچے نال میں تے سوچ رہا سا اللہ دے پیارے خلیل علیہ السلام شاید اندازہ کرنا چاہندے نے میں اللہ کولوں اولاد دا سوال کیتا ہے اللہ کولوں بیٹے دا سوال کیتا اور پتا دے بڑھے وارے جا کے رب نے اسماعیل علیہ السلام عطا فرمائے نے تے جناب خلیل علیہ السلام نے اللہ کولوں جیڑا اولاد دا سوال کیتا ہے ساڑھے تو اڈے واسطے بھی سبق ہے وے اولاد جدو منگو نیک منگیا کرو اولاد جدو منگو نری اولاد نہ منگو نرا بیٹا نہ منگو اللہ کولوں جدو منگو سونیوں نیک اولاد منگیا کرو ورنہ جے اولاداں گندیاں نکلون اولاداں پیڑیاں نکلون اولاداں بریاں نکلون ایک دوست نے مینوں پچھلے دنوں گل سنائی کہنے لگا جی میرے ایک جانن والے میں انہاں نو جاندا سا عرصے بعد انہاں کتے ملاقات انہاں نال ہوئی آندے نے میں ویکھیا سے علماء کولوں دعاواں کرواندا طلباء کولوں دعاواں کروائیاں شیوخ الحدیث کولوں دعاواں کرائیاں جی دعا کرو میرے کول بیٹا کوئی نہیں اللہ مینوں بیٹا عطا فرما دے دعا کرو کو جیوندا جاگدا اللہ لختے جگر عطا فرما دے وے آندے نے عرصے دے بعد میری انہاں بزرگاں نال ملاقات ہوئی میں کیا سناؤ جی کی حال احوال نے کہنے لگا جی میں پریشان مسئلہ کیے کہنے لگے حضرت دعا کرے آدے جی کی دعا کہنے لگا دعا کرو میرا پتر مر جائے دعا کرو میرا بیٹا مر جائے میں حیران ہی رہ گیا سرکار گل کیے کہنے لگا اس بیٹے میں مانگ کے رب کو لو لیا پر اس بیٹے دی وجہ تو میری عزت محلے چ خاک چ مل گئی ہے میری محلے اندر عزت سے لوگ اٹھ اٹھ کے مینوں سلام کر دے سن لوگ میرا حیا کر دے سن لوگ میرا احترام کر دے سن اس بدبخت دی وجہ تو میرا محلے چ وقار خراب ہویا میری محلے اندر عزت برباد ہو گئی ہے دعا کرو میرا بیٹا مر جائے اجراں والی ہو جدو منگو اور خلیل اللہ دیاں دعاواں دے الفاظ تے ذرا غور کرو ہاں رب حبلی من الصالحین اللہ بیٹا دیں تے نیک عطا فرمائیں جدو منگو نیک منگیا کرو جدو منگو صالح اولاد دا سوال کریا کرو جناب خلیل اللہ علیہ السلام شاید ویکھنا چاندے نے میں رب العالمین کو لو دعا فرمائیے دعا دے دو حصے نے ایک حصہ اللہ بیٹا دے دے تے دوسرا حصہ اللہ بیٹا بھی
اللہ بیٹا دے، دو ہی سے دعا دے، اللہ بیٹا دے تے نیک عطا فرمائے۔ ہن رب نے بیٹا تے عطا فرما دیتا، 12-13 سالاں دا بچہ ہو گیا، ہن شاید ویکھنا چاہندے نے دعا دا ادھا حصہ قبول ہویا کہ ساری دعائی قبول ہو گئی ہے۔ تا جناب خلیل اللہ انج بیٹے نو سامنے بٹھایا تے فرماندے نے یا بنیا، اے میرے بیٹے، انی ارا فی المنام انی اذبحک فانظر ماذا تری۔ بیٹے میں تینوں ویکھیا اللہ دے راہ وچ تینوں ذبح کر رہا ہاں، اے اسماعیل میرا لال، تیریاں کی مرضیاں نے، تیریاں کی سلاواں نے، اور دعا کریا کر پاویں اکو ہی ہووے پر ہووے اسماعیل جیسا، پاویں ایکو ہی ہوئے ہون جو 10 12 15 تے بابے نو پانی دا گھٹ کوئی نہ پوچھن والا ہوئے، ہون 5 7 بیٹے تے باپ دے پیر دبان والا کوئی نہ ہوئے، اور کھانا پینا تے بعد دی گل ویکھ لے اللہ ذوالجلال نے عطا فرمایا اتنا سونا لال، فرمایا بیٹے 10 تیریاں کی مرضیاں نے، تے فرماندے نے افعل ما تؤمر، افعل ما، یہ تے گل ہی بڑی وڈی سی نا کہ بیٹا اپنے باپ دے آرڈر تے لبیک کہن لگا، افعل ما تؤمر۔ اے نہیں کہ باپ اپنے بیٹے نو فیکٹری بنا کے دین لگا، بیٹا فیکٹری میں تیرے نام لا چھڑیے، منڈا کے جی بڑی اچھی گل ہے، بالکل ٹھیک ہے، اور کارخانہ میں تیرے نام لا چھڑیا، اور میں پلاٹ تیرے نام کر دیتا، آپ دکان میں تیرے نام کر دیتی، تے منڈا آکھے جی ماں بابا جی میں کننا تے توڑے تو خوش ہاں، اور نہیں سونے ہو افعل ما تؤمر، ابا جی تسی ذبح کرنا چاہندے ہو تے میں ذبح ہون لئی تیار ہوں۔ اور بیٹیاں بیٹیاں اولاداں اولاداں دا فرق ہے ادھر بھی ایک بیٹا انج سامنے کھڑا، باپ کشتی جو بیٹھا ہے تے باپ آواز دے رہا یا بنی ارکم معنا ولا تکن مع الکافرین، قال ساوی الى جبل يعصمني من الماء قال لا عاصم اليوم من امر الله الا من رحم وحال بينهما الموج فكان من بیٹے آ میری کشتی تے سوار ہو جا، میرے آ بیٹے آ کافران دا ساتھی نہ بن جائیں، تے اے دے نالوں وڈا بدبخت بیٹا اور کیڑا ہو سکدا، پترا ویکھ پانی دیاں موجاں، پانی دیاں لہراں، باپ اپنے بیٹے نو کشتی وال بلا رہے ہیں، تے بیٹا آندا ابا مینوں تیری کشتی دی لوڑ کوئی نہیں، ساوی الا جبل یعصمنی من الماء، میں پہاڑ دی چوٹی تے چڑھ جا، کنا کو پانی آ جائے گا، 2 فٹ 4 فٹ 5 فٹ 10 فٹ 20 فٹ، کنا کو پانی آ جائے گا، میں پہاڑ دی چوٹی تے چڑھ جاواں گا، تے باپ آندا لا عاصم اليوم من امر اللہ، آج اوہی بچے گا جنوں میرا اللہ بچائے گا۔
رب نہ بچایا تے کوئی نہیں بچ سکدا اجے گلاں باتاں ہو رہیاں نے وحال بینہم الموج فکان من المغرقین ویندیاں ویندیاں جب پانی دی چھال آئی پانی دی لہر نے باپ دے اکھیں ویندیاں بیٹے نو غرق کر دیتا ہے اللہ اللہ میرے بھائی میرے برادر نوح نے پکارا یونس نے پکارا اے اللہ یونس نے پکارا اے اللہ اور بیٹھ گیا وہ کشتی میں تیرا حکم تو مولا ٹال نہ سکا وہ خود کو پار لنگا نہ سکا اور تو جس کو ڈبونے پار آئے تو جس کو ڈبونے پار آئے پھر کس کی ہے طاقت پار کرے تو جس کو ڈبونے پار آئے پھر کس کی ہے طاقت پار کرے مجبور رہا محبوب تیرا مجبور رہا محبوب تیرا کشتی میں پسر کو بٹھا نہ سکا پروانیوں قرآن دیو ہے اے بیٹا اے باپ بچانا چاہتا ہے تے بیٹا بچنا نہیں چاہتا تے بالآخر اللہ دے عذاب وچ غرق ہو گیا تے ایک او باپ بیٹے نو ذبح کرنا چاہتا میرے بیٹے دس سونیاں تیریاں کی مرضیاں نے تے بیٹا بھی جواب دیندا افعل ما تؤمر کرو بھائی جی میں تو انو اللہ دی طرف آرڈر ملے کرو تیرا کی رد عمل ہوئے گا ناراضگی نال تو نہیں کہہ رہا تے توں کی یہ کریں گا رد عمل کی ہے فرماندے نے ستاجدونی ستاجدونی انشاءاللہ من الصابرین ابا جی مینو صبر کرنے والے وچوں ہی پاؤ گے سبحان اللہ ہن نبی دا خواب خواب دی تعبیر میں عرض کیتا نبی دا خواب اللہ دی چیتا بھی رکھیا کرو خواب نبی دا اللہ دی وہی ہوندا گھر آئے ہاجرہ جی حضرت فرمایا نو تیار شیار کر دے اسماعیل نو کدھر جانا ہے بس ذرا باہر لے کے جانا ہے زلفاں دے وچ کنگھی پھیرو زلفاں دے ہاجرہ زلفاں دے وچ کنگھی پھیرو تے سرما پاؤ اکھیں فرزنداں تھی کون اگیرے فرزنداں تھی کون اگیرے اے ہاتھ نہیں آؤندے لکھیں حاجرہ تیار کر دیتا ہے بیٹے نو نال ٹور دیتا ہے ہن اے جیڑیاں تین جگہ نے نا جنوں اسی آنے حاجی شیطاناں نو کینکریاں مارن ڈے نے جمرہ عقبہ جمرہ وسطی جمرہ اولا تین جگہ شیطاناں نو کینکریاں جیڑیاں وجدیاں نے مارنے اے تین جگہ ہونے جتھے شیطان نے جناب ابراہیم علیہ السلام دا رستہ روکن دی کوشش کی تھی حضرت کی کرن ہے کدی پترانو بھی کسے ذبح کیتا ہے اللہ دے خلیل ایک جگہ دوجی جگہ تیجی جگہ تینہ جگہ تو اس ظالم نا جو رستہ روکن دی کوشش کی تھی خلیل اللہ تشریف لے گیا ادھر گالنا بنی تے ماں جی کو لا گیا کہنے لگا حاجرہ
وہ پتہ لگا جی اسماعیل کتنے گیا ہے؟ ابو نال گیا نے تے پتہ جی لے کے کدے لے گئے نے؟ ٹرن پھرن گیا نے تانوں نہیں پتا او تے پتر نو ذبح کرن گئے نے اسماعیل نو ذبح کرن واسطے گئے نے ماں جی بھی آندی ہون گیا چلا ہویا ہے کملا ہویا ہے کدی پترانو بھی کسے ذبح کیتا ہے تے شیطان کہن لگا بی بی ابراہیم آندے نے مینوں میرے رب نے حکم فرمایا تے ماں تیری عظمت تے تیرے ایمان تو صدقے جاواں ماواں دے دل تے اللہ نے بڑے نرم تے نازک بنائے نے پر او بھی تے ایک ماں ہے نا آندھی اے گل سن لو جے رب دا آرڈر ہے پھر ایک اسماعیل تے کیا سارا ٹبر بھی ذبح ہو جاتے پرواہ کوئی نہیں یہ رب دا آرڈر آ گیا تے پھر کدی ایتھے کوئی سانو انکار دی گنجائش ہو سکتی ہے نبی لے گیا پتر نو لٹا لیا گردن تے چھری رکھ دیتی ہے عرش والے نے اعلان فرمایا قد صدقت الرؤیا اے پیارے خلیل قد صدقت الرؤیا انا کذالک نجزی المحسنین پیاریا تو تے اپنے خواب بھی سچے کر کے وخا دیتے نے گجراں والیو نبی دا خواب اللہ دی وہی ہویا کردہ ایک اور رب دے پیارے نبی نے اللہ نے انہاں دے خواب دا تذکرہ قرآن دی آیتاں بنایا جناب یوسف علیہ السلام جابا جی دے سامنے بیٹھے نے دے فرمان دے نے یا آباد انی رأیت احد عشر کوکبا والشمس والقمر رأیتهم لی ساجدین ابا جی میں ایک خواب ویکھے ہے 11 ستارے ایک چاند تے ایک سورج ابا جی یہ سارے مینوں سجدہ کر دینے پہ تے باپ نبی سی خواب دی تعبیر سمجھدا ہے نبی علیہ السلام نے فرمایا خواب آئے نا کوئی جڑا طبیعت موافق نہیں کسے دے سامنے بیان نہ کرو واقعہ نہیں ہوئے گا کسے دے سامنے بیان نہ کرو خواب واقعہ نہیں ہوئے گا تعبیر نہیں ہوئے گی اور اگر کرنا ہی ہے تے ایسے کسے مہربان دے سامنے کریا کرو جیڑا تواڈا خیر خواہ ہوئے جیڑا خواب دی تعبیر ہر بندہ خواب دی تعبیر نہیں کر سکتا اے اللہ دی طرفوں ملکہ کسے نو رب عطا فرماندے نے نبی علیہ السلام فرماندے نے ہر ایک دے سامنے خواب نہ بیان کریا کرو اگر کوئی برا خواب طبیعت مخالف نہ بیان کرو واقعہ نہیں ہوئے گا جناب یوسف علیہ السلام فرماندے نے ابا جی یہ خواب آیا تے ابا جی نبی سننا فرمایا لا تقصص رؤیاک لا تقصص رؤیاک علی اخواتک فیکیدوا لک کیدا ان الشیطان للانسان عدو مبین اے میرے بیٹے اے خواب اپنے پراواں دے سامنے بیان نہ کریں پراواں دے سامنے ذکر نہ کریں نبی نو پتہ خواب دی تعبیر کیے اور تعبیر بڑی سادہ 11 ستاریاں تو مراد 11 بابیاں نے تو سارے مسئلے دا پتہ ہوندہ ہے 11 ستاریاں تو مراد 11 پرا سورج تے چاند تو مراد امی تے ابو جان اے تعبیر بڑی واضح پرامان نہ دسی
پر وہی ہوتا ہے جو منظور خدا ہوتا ہے۔ بیان کر بیٹھے رب نو منظور ہی انج سی۔ یوسف علیہ السلام بھراواں دے سامنے بیان تے او بھی نبی دے پتر سن۔ انہیں ہے اچھا کرنے تینوں سجدہ ویکھتے سی، ہاں کرنے سجدہ تینوں، سانو ستارے بنائے سجدے کروان دے۔ حسد ایڈی بری بلائے، دعا کرو اللہ ساڈے دلاں چو حسد تے بغض تے کینے تے نفرتاں کڈ چھڑے۔ آمین تے کہہ دو، ہولی ہولی آمین آن دیو کہ سارا ہی نہ نکل جائے، آمین تے کہو۔ اللہ ساڈے دلاں چو حسد بغض نکال دے۔ حسد گھراں چ آ جائے، گھراں دا بیڑا غرق ہو جاندا ہے۔ دو پراواں دے درمیان حسد آ جائے، گھر دا ستیہ ناس ہو جاندا ہے۔ خاندانہ چ آ جائے، خاندان برباد ہو جاندے نے۔ جماعتاں تنظیماں چ آ جائے، جماعتاں تے تنظیماں دا بیڑا غرق ہو جاندا ہے حسد۔ اور نبی علیہ السلام نے فرمایا انج سمجھو بہت بڑا لکڑیاں سکیاں دا ڈھیر پیا ہوئے تے ایک تیلی، کنیاں ایک تیلی لا دیو تے منٹاں سکنٹاں چ ہر شے سڑ کے سواہ ہو جائے گی۔ نبی علیہ السلام نے فرمایا حسد بھی انجیے بہت بڑا نیکیاں دا انبار ہوئے تے حسد ہر شے نو تباہ و برباد کر کے رکھ دیں۔ جناب یوسف علیہ السلام بیان کر بیٹھے، ہن پرا سن، پراواں نے پروگرام بنا لیا، ابا جی کولوں انہوں اجازت لئیے یوسف دے بارے آ گئے۔ ابا جی ہر ویلے انہوں ہی کچھڑے چاڑی رکھ دے ہو، کو باہر کلیا کو لیا کرو، کو ٹور پھر آیا کرے، کو جنگل دی سیر سور کرے، ساڑھے نال کر لو۔ ابا جی فرمان دے نے پترو تسی تے جنے جوانو سیانے بیانے ہو، تسی تے آپ شکار کر سکتے ہو، کر لو گے، تے مینوں خطرہ تسی کتے شکار دے تیانے لگ گئے۔ یوسف نو کلے نو چھڑ کے ٹر گیا تے کتے یوسف نو کوئی درندہ ہی نہ چوک کے لے جائے، بگے آڑی نہ کوئی چوک کے لے جائے۔ ابا جی ساڑھے ہوندیاں والا یوسف نو کوئی ہاتھ بھی لا سکتا ہے، سوال ہی پیدا نہیں ہوندہ، ساڑھے مر جان دا مقام ہے۔ ابا جی کلو تے صحیح۔ ابا جی اعتماد کر بیٹھے تے جنہ جتھے بہتا اعتماد ہوندا ہے بعض دفعہ اوتھوں اونا ہی بہتا نقصان ہوندا ہے۔ ہن باپ ہے آخر، باپ نے اعتماد تے پتراں تے نہیں کرنا تے کدے تے کرنا۔ بیٹے یوسف نو اپنے بیٹیاں دے نال کل دیتا ہے تے ہن پرا کی پروگرام بنا دے نے، اقتلو یوسف، اینو مکائی دیو، کام ہی مکاؤ جیڑا ٹائم ابا جے یوسف نو دین دینے اور یوسف دی بجائے سانو دین گے، اور پیار اور محبتاں ساڑھے تو نچھاور کرنگے۔ اقتلوا یوسف او اطرحوہ ارضا یخل لکم وجہ ابیکم وتکونوا من بعدہ قوما صالحین۔ اینو قتل ہی کر دے۔ ایک بھی چوکان لگا نہیں اے نہ کم کرے آج یوسف دے خون نال اپنے ہاتھ رنگین نہ کرو، اینو کسے پرانے کھوچ سٹ چھڑو، مارن دی لوڑ نہیں پہ گے، پر آنو کھوچ سٹن لگے نے۔ اللہ مرضیاں تے توڑیاں چل دیا نے، عرشاں تو آواز ہوں دیئے اے میرے یوسف دل نہیں چھوٹا کرنا، اے جنہ ڈونگا سٹن گے میں انہاں اچھا بٹھا دے مانگا، اے جنہ ڈونگا سٹن گے میں انہاں اچھا بٹھا دے مانگا۔ میں قربان مالک تیریاں قدرتاں پرانو سٹیا کنے
اینو آندے جے خون سفید ہو گیا نا پرا نو پراواں کوچ سڑ دیتا ہے ہن واپس آئے نے تے ابا جی دے سامنے روندے آ رہے نے قرآن آندا فجاؤ اباہم عشاء یبکون قالوا یا ابانا انا ذهبنا نستبق وترکنا یوسف عند متاعنا فاکلہ الذئب وما انت بمؤمن لنا ولو كنا صادقین۔ ابا جی بڑا ہی ماڑا کا سر تے باما رکھیان ابا جی بڑا ہی ماڑا کام ہویا کی ہویا ابا جی اوہ جڑا تسی آندے سو ہاں اونج تے ہورے نہ ذہن چ ایسی کہ نہیں ابا جی دے کہن نال اینا کہانی بنا لے ابا جی اوہ جڑا تسی سمجھ دے سو محسوس کر دے سو اسی دور نکل گیا تے یوسف نو کو بہاڑی چک کے لے گیا کو درندہ اٹھا کے لے گیا۔ اچھا یہ گل مینوں دسو اور کوئی نشانی بھی بچی ہے میرے یوسف دی کہ نہیں میرے لال دی کوئی نشانی بھی بچی ہے کہ جی ابا جی آوے کو کرتا سا یوسف دا بطور دلیل بطور نشانی نال لے آندہ تے کوئی جانور پرندہ ذبح کر کے او دے خون نال جناب یوسف دا خورتا رنگین کر لے آئے تے ابا جی آ ویکھو اسی کرتا لے آندہ تے تو آنو پتہ ہے ابا جی پھر ابا جی ہوندے نے ہاں ابا جی پھر ابا جی ہوندے نے ابا جی ہیں جو کرتا کھولن لگ پہ تحقیق کریا کرو رب دا واسطہ جے تحقیق کریا کرو اے دستاراں دے ول اتارو تحقیق کرو آسمان دے نیلے چھت تلے 100% حق تے سچ بات یا رب دے قرآن دیئے یا محمد دی زبان دیئے صلی اللہ علیہ وسلم اور کروڑوں بار صلی اللہ علیہ کیا مولوی کیا خطیب کیا بزرگ کیا امام کیا پیر ہر ایک دی بات غلطی دا امکان ہے نہیں غلطی کردہ قرآن نہیں کردہ تے محمد مصطفیٰ نہیں کردے صلی اللہ علیہ وسلم۔ تحقیق ہون لگی دے ابا جی نے کرتا کھولیا ہون پوچھ دے ہون گے ایک دوجے کو لوں کو ٹوک شوک نہیں ہو لایا ہاں کو ٹوک شوک نہیں جے لایا ابا جی نے کرتا پھولیا تے فرماندے نے تسیں کہو بگیاڑاں کھادا بگیاڑ کو مینوں بڑا سیانہ معلوم ہوندا ہے انہیں یوسف دا کرتا لا کے پہلا سیڈ تے رکھ لیا انہوں تے دندی بھی کوئی نہیں لگی تسیں کہو بگیاڑاں کھادا میرا یوسف بدر